वे अख तेरिया चोले ते तेरी बेल हिरनी दे वांगू तेरी चेल टुरदाए मोरा वाली टोर दिल साडे दाढ़े कमजोर चोले ते तेरी बेल हिरनी दे वांगू तेरी चेल टुरदाए मोरा वाली टोर दिल साडे दाढ़े कमजोर पेरे छणकार बंदे मार अख तेरिया کہ دیکھ کے ان کو ڈران لگتا ہے چال کو وہ حران لگتا ہے دیکھ کے ان کو ڈران لگتا ہے چال کو وہ حران لگتا ہے کانڈ کو لوں ہے ریما لگتی منہ کو مرلی دھران لگتا ہے سرائکی ریت نال شمائل حبیب مولانا تو خدمت دے وچ حاضر ہے سائیں اج اساں اس ویلے موجود ہیں ڈیر اسماعیل خان دے وچ علامہ اقبال اوپن یونیورسٹی دے وچ جتھاں بیٹھک فارم دے تحت ایک بہت سوہنے مشاعرے دا غزل گائکی دا تے نال کھاون دا بہت سوہنا پیٹھ آیا گیا جہندے وچ ٹی خان دے بیشتر نوجواناں شرکت کیتی ہے تے ایک بہت سوہنا اقدام ہے بیٹھک فارم دا سعد عبداللہ صاحب دا تے ڈاکٹر آفتاب احمد وانوڑیاں دا کہ اج کل دی ایک مصروف زندگی دے وچ جہندے وچ لوگوں کول ٹائم کو نہیں آپس وچ بیٹھ کے پازیٹیو گالیاں تے الاون دا تو ایک بہت سونا قدم چاہے بیٹھک فارم تے اساں انہوں کو اپریشیٹ کرنے ہیں تے انشاءاللہ توقع کرنے ہیں کہ کوتے پروگرام کیتے وجہ اندے نال بنے دا پین اے کوئی حال بنے دا پین عشق پیندے گاٹے وچ بہوں جنجال بنے دا پین عشق پیندے گاٹے وچ بہوں جنجال بنے دا پین صدیاں آپ تو کیتے نہیں میڈا سال بنے دا پین صدیاں آپ تو کیتے نہیں میڈا سال بنے دا پین میں تا سمجھے رات بنے نے اچھا وال بنے دا پین بسم اللہ الرحمن الرحیم آج دا جڑا پروگرام ہے صحبت یاراں یہ سلسلے وچ منعقد کیتا گیا ہے جویں تساں سارا لوگوں کو پتہ ہے کہ جمعے ڈیرے والے اکٹھے تھیندے ہیں دیگر دریا تے وانے ہیں کھانے پینے اکٹھے ہیں ڈول دھماکہ ہوندا ہے تھوڑی گپ شپ ہوندی ہے تو اساں آکھے کیوں نہ ایک مشاعرے دا انعقاد کیتا ونجے ایک اکٹھے کھاون پیون دا انعقاد کیتا ونجے کوئی غزل گائکی دا انتظام کیتا ونجے جتھاں بلا این تیز جڑا دور ہے جتھاں ساری اساں مشینی زندگی گزرن دے پے اساں سارے رل مل کے بہوں پیار محبت دی گال کروں تے بلا کو ڈیرے دی اون لذت کو بحال کرن دے اساں ایک چھوٹی جی کوشش کروں اے وہ کوشش ہے لالا